الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا صلى الله عليه وسلم يا رسول الله قرة عيني بك يا رسول الله صلى الله عليه وسلم ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي حسبك الله ومن اتبعك من المؤمنين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين بلغ العلا بکمالہ کشف الدجى بجمالہ حسن الجميع خصالہ صلوا علیہ وآلہ وأحسن منک لم تر قط عینی وأجمل منك لم تلد النساء خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء حسن يوسف دم عيسى يد بيضاء داري آنچے خوباں ہمدارند تو تنہا داری در دل مسلم مقام مصطفیٰ است آبروئے مازنا میں مصطفیٰ است سید و سرور محمد نور جاں بہتر و مہتر شفیع مجرمان مغز قرآن روح ایمان جان دین ہست حب رحمت للعالمین یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر غم مغرق خذ یدی سہل لنا اشقالنا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی
ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک وصحابک یا حبیب اللہ باواز بلند رود پاک پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلا آلک وصحابک یا حبیب اللہ کونین دے والدہ کاربار بڑا سونا کونین دے والدہ کاربار بڑا سونا کونین دے والدہ کاربار بڑا سونا سو رب دی نبیاں دا سردار بڑا سونا سو رب دے نبیاں دا سردار بڑا سونا سو رب دی نبیاں دا سردار بڑا سونا اور سب رستے مدینے دے سانو جان تو ود پیارے سب رستے مدینے دے سانو جان تو ود پیارے ہر جڑا روزے نو جاندا ہے او بازار بڑا سونا جڑا روزے ول جاندا ہے چاشنی آئی ذرا مل کے آکھو جیڑا روزے ول جاندا ہے او بازار بڑا سونا جیڑا روزے ول جاندا ہے او بازار بڑا سونا سو رب دی نبیاں دا سردار بڑا سونا انج مسجد نبوی دی ہر چیز نرالی انج مسجد نبوی دی ہر چیز نرالی اور جڑا روزے نال جڑیا ہے او مینار بڑا سونا جی جڑا روزے نال جڑیا ہے او مینار بڑا
اے بڑا سونا جڑا روزے نال جڑیا ہے، او مینار بڑا سونا سو رب دی نبیاں دا سردار بڑا۔ اور ابو بکر عمر عثمان حیدر تو میں صدقے جا، ابو بکر عمر عثمان حیدر تو میں صدقے جا، میرے کملی والے دا ہر یار بڑا سونا، میرے کملی والے دا ہر یار بڑا سونا، میرے کملی والے دا ہر یار بڑا سونا، کونین دے والدہ گھر بار بڑا سونا، سو رب دی نبیاں دا سردار بڑا سونا۔ نہایت ہی واجب الاحترام برادران اسلام، دوستو اور بزرگوں، عزیزوں، حضور دے پیارے غلاموں، ماہ محرم الحرام شریف دی اج پہلی تاریخ ہے۔ دوسرے لفظاں جن کہہ لو اسلامی سال دا پہلا مہینہ ہے، اور ذوالحج شریف اسلامی سال دا 12واں مہینہ آخری مہینہ ہے، محرم شریف اسلامی سال دا پہلا مہینہ ہے۔ اسلام دے اندر اسلام دی ابتدا بھی قربانی ہے، اسلام دی انتہا بھی قربانی۔ ذوالحج شریف دے اندر حضرت سیدنا اسماعیل علیہ السلام دی قربانی ہے، اور محرم شریف دی 10 تاریخ نو شہزادہ علی المرتضیٰ امام عالی مقام سید الشہداء حضرت امام حسین رضی اللہ عنہ دی قربانی۔ اسلام دے اندر آخری مہینے وچ بھی قربانی، اور اسلامی سال دے پہلے مہینے وچ بھی قربانی۔ تو جو دیکھی ہسٹری میں نے تو یہ مجھ کو یقین آیا، جو دیکھی ہسٹری میں نے تو یہ مجھ کو یقین آیا، جسے مرنا نہیں آیا اسے جینا نہیں آیا، جسے مرنا نہیں آیا اسے جینا نہیں آیا۔ حضرات گرامی، تو ابتدائی بات جڑی عرض کی تھی، یہ یکم محرم الحرام شریف کے اندر چونکہ امیر المومنین خلیفۃ المسلمین خلیفہ برحق حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شان دے اندر دوسرا جمعۃ المبارک ہے، ایک جمعہ اس تو پہلے ہو چکے ہے، اور مزے دی گل یہ ہے کہ یکم محرم الحرام شریف آپ دی شہادت دا دن ہے۔ یہ دے ہوتے بھی لوگاں نے اختلاف کیتا ہے، اختلاف کوئی کر سکتا ہے، انہوں حق حاصل ہے۔ سچی سچی گل یہ ہوئی ہے کہ خلیفہ دوم
خلیفہ برحق سسر مصطفیٰ، یار مصطفیٰ، رازدار مصطفیٰ، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی 26 ذوالحج نو آپ دے اتے وار کیتا دشمن نے، اور یکم محرم الحرام شریف نو آپ جامع شہادت نوش فرما گئے، اور یکم محرم الحرام شریف نو آپ جامع شہادت نوش کیتا، اور آپ دا جنازہ آیا اور آپ نو دفن کیتا گیا۔ اس حوالے دے نال میں چند گلاں گوش گزار کرنی ہیں، چونکہ محرم شریف تے مہینے دی ابتدا ہو گئی، محرم شریف دی اج پہلی ہے۔ انہاں بھی عرض کراں گا کہ جناب عمر پاک رضی اللہ عنہ نے حضور دی آل نال کنا پیار فرمایا ہے، تے نبی دی آل نے جناب عمر نال کنا پیار فرمایا ہے۔ ابتدائی میں آیت پاک پڑھی ہے، اگر میں اتھوں لے کے گل اگے چلا جاواں تے پھر چونکہ جمعے دا ٹائم بہت تھوڑا ہوندا ہے، غور تے توجہ دے نال سماعت فرمانا، سبحان اللہ ماشاءاللہ کہنا چاہیے، خوش ہونا چاہیے، تے پورا حاضر و ناظر ہو کے بہنا چاہیے۔ بندہ سر سٹ کے بیٹھا رہے تے باہر جا کے آکھے او نہیں گل انج نہیں سی انج سی، سواتے نہ رہا۔ چاس اس گل دی ہے کہ گل سن کے نہ سمجھ آوے تے بعد وچ پوچھن دا تانوں فل حق حاصل ہے۔ کی خیال ہے؟ بلکہ میں اپنی عادت دے مطابق جمعے تو بعد سلام تو بعد بھی ٹھہرنا کہ اگر کسی نے کوئی گل پوچھنی ہوئے تو وہ پوچھ سکتا ہے۔ حضرات قرآن کریم دے وچوں میں آیت کریمہ تلاوت کی تھی ہے، غور تے توجہ دے نال سماعت فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین۔ اللہ فرماندا ہے اے غیب دیاں خبراں دینے والے محبوب، قرآن کریم پڑھ کے ویکھو، تلاوت کرو قرآن دی۔ بہتے بندے ہوندے نے سنیاں سنائیاں گلاں دے پیچھے لگے ہوندے نے، جو یوٹیوب تے سن لیا بس ٹھیک ہے۔ ترجمے والا قرآن پاک پڑھو، او دے اتے مترجمین نے بہت سارے لوگاں نے نبی دا معنی نبی کیتا ہے، اے نبی، یا ایھا النبیو، او دا معنی کیتا ہے اے نبی۔ کی معنی کیتا ہے؟ اے نبی۔ لیکن بریلی دے تاجدار دی آواز آئی، اعلی حضرت امام اہل سنت، اللہ اکبر، امام احمد رضا محدث بریلی شریف، آپ نے فرمایا بھئی نہیں، نبی دا بھی تے کوئی معنی ہے نا، بولو نبی دا بھی تے کوئی معنی ہے نا۔ آپ نے پھر نبی دا معنی کیتا ہے کہ نبی دا معنی خبر والا، خبر دین والا، غیب دی خبر دین والا۔ بولو غیب دی، بڑی مہربانی، غیب دی خبر دین والا۔ ایتھے یہ پورا یہ موضوع ہے کہ یہ دے ہوتے لوگاں نے بڑا تقریراں کردے رہندے ہیں کہ لو جی نبی نو تے دیوار دے پیچھے دا علم نہیں، نبی نو کل دا پتہ نہیں۔ اے تقریرہ تسی اکثر سن دے رہندے ہو کہ نبی نو دیوار دے پیچھے دا علم نہیں، نبی نو کل دا پتہ نہیں۔ اس قسم دے خطابات یوٹیوب تے اور ایسیاں مساجد تو انہوں مل گیاں بر صغیر پاک و ہند دے اندر، ایسیاں تقریرہ کرنے والے بندے تے سننے والے بندے، اینا صاحب لالو بندہ کلا ہی ہوئے تے اینا ڈٹدا ہے تے اینا اڑدا ہے، ککھ پلے نہ ہوئے تے اڑیا رہندا ہے۔ تسی اینے ہو کے بھی این کر کے چال پھاڑ لے دے، چل ٹھیک ہے، اینے بھی جڑا آکھیا ٹھیک آکھیا، نہیں توجہ رکھیا جے۔ اعلی حضرت جدا ترجمہ کیتا نا، دی تائید دی اندر قرآن گواہ ہے، قرآن شاہد ہے، قرآن موجود ہے۔ میں صرف چونکہ گل کر بیٹھا تے او دی ضمن وچ قرآن نہیں آیت لیانا چاہنا۔ مولوی دی گل دی شک ہو سکتا ہے، مولوی جھوٹ مار سکتا ہے، جھوٹ دا شائبہ ہے، غلط بیانی کر سکتا ہے، ممبر تے بیٹھ کے کرے، ممبر تو تھلے اتر کے کرے، کرسی تے بیٹھ کے کرے، اسمبلی اندر جھوٹ بول سکتا ہے، پر یاد رکھیا جے نہ قرآن وچ شک ہو سکتا ہے، نہ مصطفیٰ دے فرمان وچ شک۔
توجہ ہے جی؟ میں پہلے عرض کی تھا کہ حاضر ناظر ہو گئے تو پوری توجہ نال گل سننی ہے. اعلی حضرت امام اہل سنت جرت مند امام اور غیرت مند امام اور اے وقت جڑا جا رہے ہیں نا جڑا احمد رضا دے دامن تو جدا ہویا او تو بھی بیڑا غرق ہو گیا. خدا دی قسم سنو ذرا امام اہل سنت فرماندے نے یا ایھا النبیو اے غیب دیاں خبراں دین والے حبیب. نبی دا معنی ہے غیب دی خبر دینے والا. بولو غیب دی خبر دینے والا. احتیاطاً میں ماڑی جی گل کر جانا. کسے مولوی نو بندہ پوچھ لے تو آنے رب کے ویکھیا جے؟ سوال ہے غور کرنا ذرا. میں جذباتی جملہ نہیں کہہ رہا بھائی. جڑا مولوی آندا نبی نو غیب دا علم نہیں او دے تے میرا سوال ہے مولوی صاحب اللہ ہے جی ہے ویکھیا جے؟ نہیں. تو آنے اللہ ہے پھر تینوں کنے دسے بھی اللہ ہے؟ تو ویکھیا جو نہیں. اس گل دی کدے تصدیق کرنا ہے پیا اللہ ہے؟ مولوی سر تے پیر کھرک کے نا خارش کر کے یہ کہے گا حضور دسیا اللہ ہے. اچھا چلو میں ایک اور سوال کرنا. جنت دے شوق وچ بندہ نمازاں پڑھی جاندا ہے بھی جہنم تو بچ جائے جنت مل جائے ہونا بھی چاہیے. دوزخ تو ڈرے جنت دا شوق ہوے نمازاں پڑھے تعظیم مصطفیٰ کرے. سوال بندہ کرے مولوی دی جنت ویکھیے. یہ جڑا لوگاں نوں اس پاسے بلائی جانا ہے بھی جنت ہے جنت جانا ہے جڑا چنگے عمال کرے گا جنت جائے گا نیک عمال کرے گا جنت جائے گا چنگے عمال کرے گا جنت جائے گا. مولوی جنت ویکھیے آکھے گا نہیں بھئی تینوں کنے دسیا جنت ہے؟ آواز آئے گی مصطفیٰ دسیا. دوزخ تو ڈرانے پیا آنے دوزخ بڑی سخت ہے اوتھے جلایا جانا ہے. او دا بالن انسان تے جناب والا پتھر ہونے نے جنات ہونے نے. اے ویکھی جے آوازاں دے نہیں ویکھی نہیں حضور دسیا. منہ کر لیا مدینے وال کملی والیا اسی آنے اللہ ہے تے ساسا اللہ ویکھیا نہیں. اسی آنے اللہ ہے اسی اللہ ویکھیا نہیں. سونیا تسی فرمایا اللہ ہے اسی من لیا. کملی والیا تسی ویکھیا؟ مجمع پورا سمیدار بندے ہو اعتراض دا فل حق حاصل ہے. جمعے تو بعد میں ایتھے گل بہ کے بھی کر لیں گے تے کادی گل ہے. گل سن ذرا کملی والے مدینے دیا تاجدارا تسی فرمایا اللہ ہے اسی من لیا. یا رسول اللہ تسی ویکھیے مصطفیٰ دی مدینی آواز آئی معراج دی رات رئی تو ربی فی احسن صورہ میں ویکھ کے آیا رب بڑا ہی سونا ہے. کملی والے اسی لوگوں نے آخیا نمازاں پڑھو جنت ہے آواز دینے پہ اسی تے جنت نہیں ویکھی. سونے تسی فرمایا جنت ہے تے اسی من لیا. کملی والے ویکھیے فرمایا جنت کی گل کرنا پیا میں جنت کی ساری سیر بھی کی ہے دوزخ بھی ویکھی ہے. جنت معلوم ہوندا ہے مولوی جیڑی چیز تیرے تو او جلے او کملی والے تو او جلے. اے عقیدہ اہل سنت ہے جڑا اس رستے تو پٹک گیا بیڑا غرق ہو گیا. اللہ غنی. توجہ رکھیے ذرا. اجے گل اوتھے ہی ہے ٹائم تھوڑا رہ گیا تے گل اوتھے ہی ہے جی. امام محمد رضا آندے نے غیب دیاں خبراں دینے والے محبوب. اے پوری ہے دی عقیدہ اہل سنت ہے غیب دیاں خبراں دینے والے محبوب. ہوں اتنے میں ضمن ایت لگا پڑھن جڑا مولوی آندا نا نبی نو علم غیب نہیں انہوں کہہ قرآن کی تلاوت کر قرآن پڑھ. اعلیٰ حضرت ترجمہ کیتا بسم اللہ الرحمن الرحیم یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین. اے غیب دیاں خبراں دین والے حبیب اللہ
سونے تینوں کافی ہے، حسبک اللہ، اللہ تینوں کافی ہے، ومن اتبعک من المؤمنین، سونے جنہ مومناں نے تیری اتباع کر لئی ہے اے بھی تینوں کافی نے، ابو بکر بھی تینوں کافی ہے، عمر بھی تینوں کافی ہے، عثمان بھی تینوں کافی ہے، علی تینوں کافی نے۔ ہوں غور کرے اج ذرا، علی بھی تینوں کافی ہے۔ ہوں توجہ رکھے جی، اعلی حضرت ترجمہ کیتا ہے غیب دیاں خبراں دینے والے محبوب، میں قرآن کو پوچھیا، احمد رضا ترجمہ جو کیتا ہے، اللہ تیرا قرآن سچا ہے تے تیرا یار غیب جاندا ہے کہ نہیں؟ قرآن چوا واضح وما هو على الغیب بدنین۔ اعلیٰ حضرت ایتھے بھی گل کر گئے، اندے سر عرش پر ہے تیری گزر، دل فرش پر ہے تیری نظر، سر عرش پر ہے تیری گزر، دل فرش پر ہے تیری نظر، سر عرش پر ہے دل فرش پر ہے تیری نظر، ملکوت و ملک میں کوئی شے نہیں وہ جو تجھ پہ آقا آیا نہیں۔ حضرات توجہ رکھے آجے، قرآن کہندے وما هو علی الغیب بدنین، نبی غیب دسن وچ بخیل نہیں ہوندا، بخل نہیں کردا، یعنی نبی غیب جاندا ہوندا ہے۔ عالم الغیب فلا یظہر علی غیبہ احدا الا من ارتضی من رسول۔ مولوی جی یہ بھی قرآن دی آیت جے، اے آیت بھی قرآن دی آیت ہے۔ اللہ غنی، اللہ فرماندے میں کسی نے بھی غیب تو مطلع نہیں کردا سوائے انہاں دے جنہ رسولاں تے جس رسول تے میں راضی ہو جاؤں۔ توجہ ہے؟ پھر سنو، اے جڑی آواز نے جو قرآن پڑھو قرآن پڑھو قرآن پڑھو، جی قرآن پڑھ لو، تو انہوں کیڑی ضرورت ہے کسے کو پوچھن جی قرآن پڑھو؟ اے قرآن ہی کافی ہے، قرآن دی تلاوت کرو۔ میں نہ اے آوازہ دینا لیا کر ترجمہ الف لام میم، اے دا ترجمہ کر کے دس کاف ہے یا عین صاد، کر ترجمہ۔ ہون مولوی عاجز آ جائے گا، پھر قرآن میں حرف جناب والا حروف مقطعات بھی نے، آیات متشابہات بھی نے، اور غور کریا جائے قرآن جب سمجھن دی باری آئی تو قرآن نے اعلان کیتا ولا رتب ولا یابس الا فی کتاب مبین۔ فرمایا ہر خشک چیز کا ذکر، ہر تر چیز کا ذکر میں قرآن کر دیتا ہے، ولا اصغر من ذالک ولا اکبر الا فی کتاب مبین۔ فرمایا ہر بڑی چیز دا، ہر چھوٹی چیز دا ذکر میں قرآن کر چھڑیا۔ ہم تو توجہ کرے جو قرآن میں پھر قرآن پڑھنا پیا، آئے اے اللہ دا قرآن دے فرمایا تبیان لکل شیء،
ہر روشن چیز کا ذکر قرآن کر چھڑیا ہے، ہر چھوٹی چیز کا ذکر قرآن کر چھڑیا ہے، ہر وڈی چیز کا ذکر قرآن کر چھڑیا ہے، ہر خشک چیز کا ذکر قرآن کر چھڑیا ہے، ہر تر چیز کا ذکر قرآن کر چھڑیا ہے۔ ہن اگے رب العالمین نے فرمایا الرحمن علم القرآن۔ شیر پڑھاں تے سبحان اللہ نہ آکھے چپ رہاں گا، اور کو گل کراں تے چپ کر دیں، قرآن تے چپ نہ کر تے خوش ہو جا، اے خوش ہو وہ اہل سنت دا عقیدہ اللہ دا قرآن ہے یا مصطفیٰ دا فرمان ہے؟ کمال گل ہے، سن دے پے ہو کہ قرآنی ایتا پڑھنا پیا۔ اللہ فرماندا الرحمن علم القرآن، رحمان نے اپنے یار نو قرآن سکھایا ہے، رحمان نے اپنے محبوب نو قرآن سکھایا ہے۔ بڑی مہربانی، جڑا کتے نہ پڑھیا ہوئے وہ بھی آندا میں مولوی، جڑا کتے پڑھیا ہوئے تے پٹڑی تو لے گیا ہوئے وہ بھی آندا مولوی، جڑا جناب والا انگریزاں دا ٹٹو ہوئے تے آواز دیندا میں بھی مولوی، اور جڑا ڈالراں دے اوتے چلدا ہوئے میاں وہ بھی آواز دیندا مولوی۔ میں آنا حضور دے غلاموں، جے مولوی ویکھنا تے داتا علی حجویری نو مولوی ویکھنا ہی تے مجدد الافسانی نو ویکھو، مولوی ویکھنا ہی تے خواجہ معین الدین اجمیری نو ویکھ، اور جے مولوی ویکھنا ہی تے میاں شیر ربانی نو ویکھ، اور جے مولوی ویکھنا ہی تے شاہ لسانی نو ویکھ، اور جے مولوی ویکھنا ہے پیر مہر علی نو ویکھ، جے مولوی ویکھنا ہی تے بابا فرید الدین گنج شکر نو ویکھ۔ ہن مولوی وہ ہوئے گا جڑا انہاں نال پیار کرے گا، جڑا انہاں دی بھونکے گا، جڑا انہاں دی بے ادبی کرے گا، وہ شیطانی ملا بھی ہو سکدا ہے، کبھی محمد دا غلام نہیں ہو سکدا۔ حضرات توجہ ہے، اعلی حضرت آندے غیب دیاں خبراں دین والے حبیب، میرے لیے اللہ ہی کافی ہے۔ کی آندے میرے لیے اے حدیث نہیں پڑھی تو؟ صدیق اکبر نبی دی بارگاہ چ حاضر ہو گئے، جننے صحابہ ایسا حضور پوچھتے سن کی لے آئے ہیں غزوہ تبوک دے موقع تے، کی لے کے آئے ہیں؟ جدو ابو بکر صدیق دی باری آئی نا، حدیث نہ ہوئے میں ذمہ دار ہاں، اے حدیث یاد کر لو تے پوچھو جا کے سوال کرو میانے تو آنکھو جدو صدیق اکبر نبی دے بوئے بھی آئے، حضور فرمایا ابو بکر کی چھڑ کے آئے ہیں؟ جواب آیا کملی والیا اللہ چھڑ کے آئے ہیں یا اللہ دا رسول۔ میں کار اللہ تے اللہ دا، او علامہ اقبال بھی بول پیا، شیر علامہ اقبال دے پڑھنے دے جانا دوجے پاسے نوے، سواریاں مدینے دیا بٹھا کے تے لئی جیل بنو جاندہ ہے، سواریاں مدینہ پاک دا نام لے کے داتا لے جویری دا نام لے کے تے تو جہاز تے چڑھا دیتے امریکہ والے تے، ہاں تو لئی کدھر جانا ہے؟ سنو ذرا غور کرو حضرات، جدا عقیدہ سونا ہوئے گا، جدا عقیدہ سچا ہوئے گا، جدا عقیدہ سچا ہوئے گا، کدی ولیاں دا دشمن تے مخالف نہیں ہو سکتا۔ اچھا بڑے دکھے نے بیچ پلا کیا نے اسی کوئی گستاخ اسی تے منن والے ہاں، کیسا مننے ہاں تو بھائی؟ جے کوئی داتا صاحب دی قبر تے دعا منگن جائے تاں شرک، جے کوئی بابا فرید ٹر گیا تاں شرک، کیسا مننا ہے پیا؟ کیسا منن دے ہیں؟ غور کرو ذرا۔ ہن میں پوچھنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کیتا کملی والے علامہ اقبال نے پھر یہ مفہوم بیان کیتا نا، میں اللہ تی اللہ دا، یہ گل کدھر جاندی ہے؟
حضور فرماندے ابو بکر میں تیرے سامنے بیٹھا تو آنے میں گھر چھڈ آیا. گل سمجھو ذرا یار, گل سمجھو. تو آنے میں اللہ دا رسول چھڈ آیا گھر, میں تے تیرے سامنے ہاں. لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اے دے تے صدیق اکبر نو کوئی گرفت نہیں فرمائی. حضور گل سن لئی, خاموش ہو گئے. حضور نے کی دسی, نبی دی خاموشی کی دسی سی پئی. ابو بکر دا کیتا ہے روحانی طور تے نبی گھر بھی تشریف فرما نے. نظراں تو میرا گھر بھی اجل نہیں, جس نبی تو قیامت تک دی کوئی شے اجل نہیں رہی, او دے تو ابو بکر دا گھر اجل کیویں رہ سکدا. حضرات علامہ اقبال بولیا پھر صدیق اکبر نے عرض کیتا پروانے کو چراغ اور بلبل کو پھول بس, صدیق کے لیے ہے خدا اور خدا کا رسول بس. صدیق یہ لفظ ایتھے میں وضاحت کی تھی ہے کہ اللہ فرمایا اے غیب دیاں خبراں دینے والے حبیب. یہ ایت نازل بھلا کدوں ہوئی؟ جدو جناب عمر پاک نے کلمہ پڑھیا, جدو فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے کلمہ پڑھیا نا, ایت نازل ہو گئی. فرمایا جبریل قرآن لے جا, اج یار دا یار, اج یار دی غلامی چ آ گیا. حضرات ہن غور کریا جے, گل کرن لگا جناب فاروق اعظم دی. بولو کنہ دی گل؟ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی گل. حضرت عمر پاک نو حضور منگیا ہے, یا اللہ عمر دے وسیلے نال عزت دے اسلام نو. توجہ ہے, عمر دے ذریعے عزت دے. مولوی جی وسیلہ پانا تے کام غلط ہے, حضور وسیلہ پہ پاندے. اللہ اسلام نو عزت دے عمر دے ذریعے نال. بولو عمر دے, اے ساڈا عقیدہ ہے. عمر پاک دے ذریعے نال عزت عطا فرما, اسلام نو عزت عطا فرما. فاروق اعظم دے وسیلے دے نال بھئی حضور عرض کر دے یا اللہ اسلام نو عزت دے دے. عزت تیرے ہاتھ چ, ذلت تیرے ہاتھ چ, مالکہ دین تیرا, اسلام تیرا, میں تیرا. اسلام نو عزت دے, اسلام نو عزت عطا فرما. یا اللہ اسلام نو غلبہ عطا فرما. حضور فرمایا جے بندہ انج مانگ لینا دعا, یا اللہ اسلام نو غلبہ عطا فرما, پھر بھی جائز ہے. یا اللہ اسلام نو عزت عطا فرما, پھر بھی جائز ہے. یا اللہ عزت دے ذلت تیرے بلوں آنی ہے, پھر بھی جائز ہے. اگر بندہ اللہ دے محبوبہ دے تے نبی دے یاراں دے وسیلہ پا لے پھر بھی جائز ہے. بولو پھر بھی جائز ہے. سنیا جے ذرا, ایمان تازہ کرو. اے میں پہلے عرض کرنا, جس بندے نے ڈالراں تے سکیاں تے یوٹیوب چلانا ہے, اچھا کہنے میں پیسے نہیں لیتا. میں کہا تیرا تے پھر بڑا کی آندا ہے, میرا فالوور ملین دے وچ, ملین اچ. اے جوانو جڑے چلاندے یوٹیوب, ذرا میری گل دا رد تے کرو. یہ گل بالکل جناب انہیں یوٹیوب تے کردا آندا میرے, میں ایک باری گل کراں تے ملین دے اندر اسے ویلے ویکھ لیندے نے لوگ. اچھا تے گلاں فاروق اعظم نہیں کرنا ہے, گلاں صحابہ نہیں کرنا ہے, گلاں نبی دی آل اولاد نہیں کرنا ہے. سنو جناب عمر, ایمان تازہ کرو. جناب عمر پاک جدوں خلیفہ بنے نا, مسلمانہ دے امیر بنے, امیر المومنین خلیفۃ المسلمین, حضرت عمر پاک مسلمانہ دے امیر بنے, خلیفہ بنے. ہمس دا ایک علاقہ, ہمس دا, اس علاقے دے گورنر سن حضرت سعید بن عامر رضی اللہ عنہ. آپ نے نا اس علاقے دے اندر پیغام کلایا, پیغام پہنچایا بھی جڑے غریب تے ماڑے لوگ نے نا, وہ آؤ تے انہاں دی مدد کیتی جائے گی بیت المال چوں. وہ بندے آن آ کے اپنا حق لے جان. یہ ہن تسی گل پرکھنی ہے کہ زکات دا مال جڑا ہوندا محلے دا ممبر ہی نہیں ٹکن دیندا, اگے جان دیندا.
جعلی بندے تیار کر کے انہوں نے نا تے پیسہ کٹا کے گزار انہوں نے دیتا باقی جیبے پالے پھر آخنا بھی مولوی نماز کوئی جڑی ہے نا صحیح نہیں پڑھانا میں کہا بھی تو تیرا کم تے پھر کیا بات ہے تیرے نال تے اسی نہیں نہ رل سکتے تیریاں تے گلاں ہی وکھریاں سنو ذرا گلاں فاروق اعظم دیاں کرنیاں نے تے پھر تینوں خودداری اور زندہ دلی رکھنی پے حضرت عمر پاک پیغام کلایا بندے ہمت سے علاقے دے لوگ آ گئے عمر پاک دے سامنے جدو بیٹھے نا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے فرمایا دسو گورنر صاحب دا کی حال ہے غور کری تے ایمان تازہ کری دسو سعید بن عامر دا کی حال ہے گورنر دا کی حال ہے انہاں بندیاں دی آواز آئی درویش بندہ جڑا مال او دے کول آوندا ہے لوکاں نوں لٹا چھڑدا ہے لوکاں غریباں نوں دے چھڑدا ہے مال ونڈ دیندا ہے غریباں نوں دے چھڑدا ہے تے بڑا درویش صفت بندہ ہے تے بڑا پکا تے مضبوط بندہ ہے حضرت عمر پاک نے فرمایا اودیاں کوئی شکایات ہون تے مینوں دسو او دا ازالہ کیتا جائے ہن آکھیا اودیاں 4 شکایتاں نے 4 اعتراضات نے سانو اس بندے دی ذات تے جناب عمر بولے دسو کی اعتراض ہے انہاں کہا پہلا اعتراض ہے کہ صبح دفتر لیٹ آوندا ہے صبح لیٹ آندے نے فرمایا اور دسو انہاں دسیا حضور دوجی گل ہے رات نو بندہ ملنا چاہے تے بندیاں دے متھے نہیں لگدے ملاقات نہیں کردے آپ نے فرمایا اور دسو انہاں کہا تیجی گل کہ مہینے وچ ایک دن غیر حاضر ہوندے نے مہینے وچ ایک دن ملدے نہیں دفتر نہیں آوندے ملاقات نہیں کردے انہاں کہا اور دسو انہاں کہا حضور کدی کدی انہوں دورہ پیندا غشی تاری ہوندی ہے او بے ہوش ہو جاندے نے جناب عمر پاک گلاں سنیاں تے 400 درہم و دینار انج بن کے دتا فرمایا تسی بھی مال لے جاؤ تے اے 400 تھیلی 400 دی تھیلی لے جاؤ تے جا کے سعید بن عامر رضی اللہ عنہ نو دے دیو انہوں آکھنا اپنے اوتے ہی خرچ کرے اپنے اوتے یہ مال خرچ کرے انہاں کہا ٹھیک ہے تے جدوں میں آواں گا تے انہاں شکایات دا ازالہ کراں گا گل بات کراں گا ہن او بندے واپس ہمت چلے گئے انہاں جا کے جدوں درہم و دینار 400 حضرت سعید بن عامر وقت دے گورنر نو دتا آپ لے کے بڑے پریشان ہو گئے تے گھر گئے تے بیوی پوچھیا کی گل ہے بڑے پریشان جے کوئی یار تے نہیں فوت ہو گیا آندے ہو جی گل ہو جاندی پر ایسی گل نہیں ہن آکھیا کوئی علاقے دا وڈیرا فوت ہویا آندے اے بھی گل نہیں اور ساکھیا جے بھی گل نہیں تے حضور پریشانی پھر کس گل دی ہے سعید بن عامر نے او تھیلی پیسیاں والی او چمکدے سکے انج سامنے رکھ دتے آندے تیرے کولوں ڈر لگدا انہاں حضور میرے کولوں کادا ڈر ہے فرمایا انہاں چمکدیاں ہویاں سکیاں دا جادو کدے تیرے اوتے بھی نہ چل جائے عورت نو دولت نال بڑا پیار ہوندا ہے مینوں اے ڈارے کدے تیرے تے بھی نہ انہاں سکیاں دا جادو چل جائے ہن بیوی سعید بن عامر دی تے نبی دی غلام ہے انہیں عرض کیتا حضور میں راضی ہاں جویں دل کردا ہے کر دیو ہن ذرا وقت دے گورنر دا لیا تے بیوی سارے کار وچ پھری تے کار وچ کپڑا ہی نہ لبا انہاں اپنی چادر کڈ کے تے تھوڑا جہا کپڑا پیش کر دیتا حضور اے لو کپڑا لے لو دے وچ سکے بننے فرمایا محلے وچ جنے غریب نے انہاں نوں ونڈیا انہاں نوں دیا ہن بیوی نے سکے لے تے جڑے محلے دے اندر غریب لوگ سن انہاں نوں سارا مال بن دیتا تھوڑی دیر گزری جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ جناب والا ہمت دے علاقے دا دورہ فرمایا کہ حضرت سعید بن عامر نو بلایا تے کلیا ملاقات فرمائی فرمایا سعید تیرے اوتے چند سوالات میں کر لینے اے دے جوابات چاہیے نے عرض کیتا حضور فرماؤ فرمایا پہلی گل دے تو سویرے دفتر لیٹ آنے ایڈی کی بجائے حضرت
سعید بن عامر بولے حضور میرے گھر وچ نوکر کوئی نہیں کہ میں پہلے نماز فجر تو بعد اپنے گھر دے کام آپ کرنا وا تے پھر میں دفتر آنا وا فرمایا ٹھیک ہے دوجی گل اے کہ تو رات نو بندیاں نال ملاقات نہیں کردا اے وقت دا گورنر جواب پیا دیندے ہن عرض کیتا حضور دی وجہ اے کہ میں سارا دن اللہ دی مخلوق دی خدمت کرنا جدو رات ہوندی ہے میں وضو کر کے مصلی تے کھلو جانا تے میری رات اللہ دے ذکر وچ گزر جاندی ہے فرمایا سعید تیجی گل اے دا بھی جواب دے حضور حکم فرماؤ فرمایا ایک مہینے دے اندر تیری ایک غیر حاضری ہوندی ہے اس دن دفتر بھی نہیں آوندا تے بندیاں نال ملاقات بھی نہیں کردا حضرت سعید بولے حضور ہو دی بجائے وے میرا ایک کوئی سوٹ ہے میرا اوندا ایک کوئی سوٹ ہے تے مہینے بعد میں انہوں دھونا وا تے جدوں میں دھون لگنا تے جسم دے تے کپڑا نہیں رہ جاندا اس واسطے میں دفتر بھی نہیں جاندا تے ملاقات بھی نہیں کردا جناب فاروق اعظم بولے فرمایا چوتھی گل اے کہ تینوں غشی تاری ہوندی ہے کدی کدی تو بے ہوش ہو جانا ہے اے بے ہوشی دی وجہ کی ہے ہن غور کرو ذرا جناب سعید بن عامر وقت دا گورنر حفظ دا گورنر بول کے آندا حضور او دی وجہ اے کہ وہ خبیب بن عدی نبی دے غلام نو مکے وچ کافراں نے سولی تے ٹنگیا سی اودوں میں اوتھے موجود سا کہ میری آنکھاں دے سامنے سارا واقعہ پیش آیا اگر میں اسلام قبول کیتا ہوندا میں نبی دے غلام دی خاطر اپنی جان پیش کر دیندا اپنی جان دا نذرانہ پیش کر دیندا لیکن حضور او معاملہ سارا میری آنکھاں دے سامنے گزرے آئے اور جدوں مینوں او دی یاد آوندی ہے او نبی دے غلام دا سولی تے چڑھنا یاد آوندا میرا دل پھٹن لگ پیندا ہے تے پھر اسی حال وچ مینوں بے ہوشی تاری ہوندی ہے جناب عمر پاک سن کے تے چپ کر گئے خاموش ہو گئے ہن صحابہ دا ایک دن مجمع جناب عمر دی بارگاہ چ لگا سی حضرت عمر فرمایا اپنے اپنے دل دی گل کرو ایک صحابی بولے کہندے اللہ مال دے اللہ دے راہ تے خرچ کر دیا غور کری ذرا اللہ مال دے اللہ دے راہ تے خرچ کر دیا تو جڑو پوچھیا تو دس انہیں کیا اللہ دے راہ وچ جہاد کرا تے جان قربان کر دیا انہیں کہ عمر جی ہن تسی بھی دسو جناب عمر بولے فرمایا مسلماناں دا امیر میں ہوا گورنر سعید بن عامر ہائے ہائے اسلام دا اتنا کم کر جائیے بھئی سنو یہ شان ہے خدمتگاروں کی یہ شان ہے سرکار کا عالم میں گل بابے دی کرن لگا بابے دے منکراں نال تے میری گل ہی کوئی نہیں اسی یہو جے چول نو متھے نہیں لانا چاہتے جانی صاحب او بھائی جیڑا بابیاں دا منکر دا دشمن ہے اے اسی یہو جے چوڑے نو متھے نہیں لانا چاہتے میں گل کرن لگا بابے دی بابا بھی ایسا ہے جیڑا سید بھی ہے بابا بولو بابا سن بابے دی ترتیب سن بابے دی ترکیب سن بابے دا طریقہ کار ویخ بابے دے الفاظ بابے دے نام سید وارث شاہ جڑا بابیاں دا منن والا او تے بابیاں دے نام تے بولو ہاں تے جڑا راہ جاندا ویسے پھس گیا اونوں آکھا اصل چپ رہے آج جڑا خوش ہو کے گھروں یہ نیت ہی آیا ہے اج نبی دی آل دی گل سننی ہے اج حسن دی گل سننی ہے اج حسین دی گل سننی ہے اج سسر مصطفیٰ دی گل سننی ہے اج خلیفۃ المسلمین دی گل سننی ہے اج امیر المومنین دی گل سننی ہے سنو ذرا
چارے یار حضور دے اے بابے گل کیتی جاندا چارے یار حضور دے چار بہر او سب ایک تھی ایک چرندڑے پائی فتح کر کے جنگ کافر آدے او کیتے بند کفار دے او دندی لینی ابو بکر عمر آئے آئے طریقہ ویخ بابے دا سلیقہ ویخ بابے دی ترتیب ویخ آندہ اے سید بھی آندہ میں نہیں آندہ بیا اے سید وارثا سرکار آخ دینے بے پہلے آندے نے ابو بکر عمر عثمان نو علی ابو بکر عمر عثمان نو علی آپ اپنے گنی سہندڑے وارث شاہ مدد چار یار دیجی آئے ملا سید آندہ پیا عالم آندہ پیا وارث شاہ مدد چار یار دیجی وارث شاہ مدد چار یار دیجی وارث شاہ مدد چار یار دیجی اور ربا بخش لئی پھیلے جو مند ریلی وارث شاہ مدد چار ردی جلئی اور ربا بخش دئی فیل ایمان تازہ کرو کون مرے جڑا محب آل رسول کون مرے جڑا سسر رسول کون مرے جڑا محب آل رسول کون مرے جڑا محب علی اور کون علی جڑا محب عمر حدیث ناب میں ذمہ دار ہوں میں حدیث پیش کرنے لگا مولا علی المرتضی بندہ ٹھیک نہیں آپ جملہ کیا بندہ ٹھیک نہیں تے نہیں ٹھیک بچ بڑا کچھ ہوندا ہے جڑا علی دے نام تے بھی ماٹھا پوے نا بندہ تے نہیں نا ٹھیک یہ گل مندے ہو توجہ رکھیا جے علی علی چاسو بھی لے جان گیا جی علی امیر المومنین علی امیر المومنین کون علی علی امام المتقین علی خلیفۃ المسلمین کون علی نبی دا ویر علی صحابہ دا مشیر علی مومنہ دا امیر علی وسنیہ دا پیر علی مولا علی بولے آئے حدیث راوی مولا علی
بھی شیر خدا نے مولا علی رضی اللہ تعالی عنہ اے علی مشکل کشا نے علی حاجت روا نے علی مشکل کشا نے میں نہیں آندا پیا گل تیرا علامہ اقبال آندا ہی علامہ اقبال میرا بھی ہے تے تیرا بھی ہے آندا بانوے تاجدار حالاتا مشکل کشا شیر خدا حاجت روا یہ علامہ اقبال گل کرتا پیا حدیث راوی مولا علی نے ڈنکے دی چوٹ تے حدیث پیش کرنے لگا مولا علی بولے آندے عمر جی آئے ہائے علی دی میٹھی بولی سن آندے نے عمر جی نبی نے فرمایا اچھا سچی گل کرے دل ٹھریا علی بولے آندے عمر پاک جی نبی پاک نے فرمایا عمر آندے کی فرمایا علی بولے علی نے نبی دا فرمان بیان کیتا آندے میں نبی پاک کو سنے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمر سراج اہل الجنہ میرا عمر میرا عمر میرا عمر جنتیاں دا چراغ نبی فرمایا عمر جنتیاں دا سراج چراغ ہون غور کری ذرا جس ویلے انی آواز آئی حضرت عمر آندے نے علی جی تو علی ہے تیرے تے شک علی گل کوئی نہیں لکھوا کے لے آؤ ذرا علی گئے لکھوا کے لے آئے حضرت عمر بولے علی انتقال ہو جائے میں جامع شہادت نوش کر جاواں تے مینوں غسل دے کے مینوں کفن دے کے تے میرے کفن دے اندر اے رکا رکھ دیا جے جدوں نکی رہن آن گے پوچھن گے عمر کون ہے میں دساں گا میرا نبی فرمایا عمر جنتیاں دا چراغ ہے آئے ہائے عمر جنتیاں دا لو میں تقریر مکان لگا جی آخری حدیث ٹائم تے ہو گیا پر حدیث سن لو عمر جنتیاں دا چراغ عمر جنتیاں دا سراج و اہل ہاں جی ذرا تیاری پکڑو کس گل دی اے گل سنن دی ذرا حاضر ناظر ہو تے سن ذرا رکھ سینے دے ہتھ عمر محب اہل بیت کلی سنن دی اردا کی ایک بندہ آندا ہے سچی گل کراں مینوں آندا ہے کمال ہے میں کہ کس گل دی کہندا سانوں تے انج ہی لگدا ہے جویں کوئی ساڈا ہی آیا ادھر میں کہا پھر آندا پھر گلاں تھوڑیاں جیاں تہاڈیاں ہور ہوندیاں نے میں کہا بالکل ساڈیاں ہور ہی ہوندیاں نے ساڈیاں وہ گلاں ہوندیاں نہیں جڑیاں داتا صاحب دیاں گلاں نے ساڈیاں ہور ہی نے میں سن ذرا عمر مدائن فتح ہویا کہہ دو سبحان اللہ اے عمر نے جنہ 1400 مربع میل تے حکمرانی کی تھی مدائن فتح ہویا مال غنیمت آیا مال غنیمت آیا تے بندے مال لینا کو آن لگ پے ہاں جی میں بھی میدان جہاد وچ سنبھال دیو اگلے بندے دی آواز آئی میں بھی سنبھال دیو اگلے بندے دی آواز آئی میں بھی سنبھال دیو انہاں وچ جناب عمر دے شہزادے بھی آ گئے عبداللہ بن عمر نے کہا جناب میں بھی سنبھال دیو جناب عمر بول رہے کھول دے توڑیاں دے منہ تے انہاں نوں مال درم تے دینار دیو ہن جناب عمر دا شہزادہ آیا عمر پاک دی آواز آئی اینوں 500 روپیہ دیو واہ واہ
ان میرا عشق دے وجد دے وجدان آندا جناب عمر نے حضرت عبداللہ بن عمر نو 500 کیوں دیتا ہے؟ فرمایا عبداللہ پنجاں نال پیار کردا رہی، آئے ہائے پنجاں نال پیار کردا رہی، 500 درہم دے دیتا۔ ہن تھوڑی دیر گزری، حدیث غیرہ بھی اپنی کتاب کے اندر لکھی ہے، تھوڑی دیر گزری ہی حسن آ گئے، حسین آ گئے، حسن آ گئے، حسین آ گئے۔ ہوں اپنی زبانوں تالا نہ ماری، یہ گل ضرور آخی عظمت آل نبی، عظمت او سنیا گل مکن لگی جے ہوں بولیا جے عظمت آل نبی، عظمت بولیا جی بولیا جی عظمت آل نبی۔ حضور کنے پیسے؟ فرمایا انہاں نو دیو 1000 کنے 1000 جناب عبداللہ بن عمر شہزادہ عمر اٹھ کے کھڑے ہو گئے، حضور میں جنگ وچ بنفس نفیس شامل سا، مینوں 500 جیڑے میرے نال عمر وچ بھی چھوٹے نے انہاں نو 1000 حضور کیوں وجہ سنو فاروق اعظم دا عقیدہ آئے عمر نو پونکنا لیا ویکھ جناب عمر پاک دا عقیدہ ویکھ جناب عمر پاک دا نظریہ ویکھ جناب عمر پاک دا عقیدہ اہل بیت دے متعلق جناب عمر بولے عبداللہ جی میں دا انہاں دا نانا تیرا ہے قسمیں کئی پیچھے تک ہاتھ چکن ڈے نے کئی کٹھے ہون ڈے ہائے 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 ایتھے نکھر جاندہ کم جناب فاروق اعظم بولے عبداللہ جمعے دی انہاں دی نانی ہے آئے ہائے تیری ہے گل مکل لگی ہے عبداللہ جمعے دا انہاں دا بابا علی ہے
حضرت عبداللہ کھڑے سن، فرمایا جویں دا انہاں دا چاچا ہے، فرمایا عبداللہ جویں دا انہاں دیاں خلاواں نے تیریاں ہیں، عبداللہ غور کر، انہاں دے نانے ورگا تیرا نانا نہیں، انہاں دی نانی ورگی تیری نانی نہیں، انہاں دے بابا علی ورگا تیرا بابا نہیں، انہاں دی ماں فاطمہ ورگی تیری ماں نہیں، انہاں دی خلاواں رقیہ زینب ام کلثوم ورگیاں تیریاں خلا۔ ہائے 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 عظمت آل نبی، یہ شعر اگلے جمعے پڑھنا ہے، عظمت آل نبی سینوں میں چھپائے رکھنا یہ خزانہ ہے، اسے چوروں سے بچائے رکھنا۔